مشہور عاشق رسول دے انداز میں پیش پیا کر دے کہندا بن گئی بات ان کا کرم ہو گیا شاخ نخل تمنا ہری ہو گئے بن گئی بات پورے والے جدو آیا سان تے مایوس سان ویسے مجمع بن گیا تو ذوق والے لوگ بیٹھے ہو اور خوش پہ جانا ایک بھی بندہ اگے پیچھے نہیں ویکھدا پتہ لگدا مصطفیٰ دا ذکر پہ ہوندا اللہ یہو جہا ڈسپلن قائم رکھے یہو جہا نظم و ضبط قائم رکھے میرے مصطفیٰ دا ذکر سننے والے بن گئی بات ان کا کرم ہو گیا بن گئی بات ان کا کرم ہو گیا شاخ نخل تمنا ہری ہو گئی بن گئی بات ان کا کرم ہو گیا فرش پر بھی ہوا ذکر صلی
پہنچے یا محمد یا رسول اللہ مرد عورتاں مکاناں دی چھتاں تے نبی پاک دا جلوس نال پرچم بھی پیا جاندا ہے یار انصار دے مصلی افراد بھی نال پہ جاندے نے وقت نو زیادہ طوالت دی طرف نہیں لے کے جاندا بس نبی دی سواری تردی ہے جاندی ذکر مصطفیٰ بلند پیا ہوندا ہے ورفعنا لکا ذکرک لوگوں مصلی افراد انصار دے میرے نبی دے نام نال ترے پہ جاندے نے لوگوں بڑے بڑے مالداراں دے دروازیاں تو میرے نبی دی سواری گزرتی پئی ہے ہاتھ جوڑ دے یا رسول اللہ یا حبیب اللہ مدینے دے تاجدارا کتے ساڑھے گھرے آ جاؤ نا آقا ساڑھے گھرے آ جاؤ قدم رنجا فرماؤ آقا وقت جاگ بیٹھ میرے آقا فرمایا لوگوں میری سواری اللہ نے حکم نہ ٹری پئی جاندی ہے کتے سواری رک جائے گی یاراں دے ڈیرے لگ جان گے بڑے بڑے مالداراں نے نبی دی سواری نہیں روکن دے بڑے جتن کیتے ہون گے بڑے بڑے رئیساں نے جتن کیتے ہون گے پر نبی دی سواری مالداراں دے دروازیاں اگوں گزر گئی رئیساں دے دروازیاں اگوں گزر گئی شان و شوکت والیاں دے دروازیاں تو لنگ گئی ایک غریبڑا جا بندہ جدا نام ابو ایوب انصاری ہے لوگوں اپنے گھر دے اندر مصلی بچھا کے عرض پیا کردا مولا میں تے غریب ہاں تو تے غریب نواز ہے میں تے مسکین ہاں تیرا یار تے لجپال ہے سونیا اج کتے انج ہووے تیرے نبی دی سواری مالداراں دے دروازیاں تو گزر کے امیراں دے دروازیاں تو گزر کے رئیساں دے دروازیاں تو گزر کے تاجاں والیاں دے دروازیاں تو گزر کے اے آہستہ آہستہ دھیرے دھیرے خیراما چلدی کتے میرے دروازے دے آگے رک جائے ابو ایوب انصاری دے مقدر جاگ پین قسمت جاگ پے بس سواری یار جلدیاں جدو حضرت ابو ایوب انصاری دے دروازے دے جا کے رکی نا ماڑی گلڑی سی خوشے